توجہ کرا جا حضرت امام الانبیاء نبی دے غلاموں شیشہ ویکھ کے آندا میرے ورگا سونا کوئی ہاتھ ویکھے تاکہ میرے ہتھاں ورگے ہاتھ کوئی نہیں، پیراں ورگے پیر کوئی نہیں، والاں ورگے وال کوئی نہیں۔ انج ہی کردا کردا ایک دن نا مکے دے بازار چ آ گیا، ادھروں اے آ گیا ادھروں مدینے والا آ گیا، ادھروں یہ آ گیا ڈاکٹر صاحب، ادھروں وہ آ گیا تو ادھروں سرکار آ گئے۔ ہوں یہ وال کون ویکھے؟ ہائے ہائے ہائے، یہ ادھروں نکلیا نا تو ادھروں سرکار آئے تو یہ وال کنے ویکھنا تھی؟ وہ سارے سرکار وال ویکھن لگ پے۔ حضور نے کمری مبارک دی چنب ماری، انہیں تھلےوں جا کے کر کے چھاتی مار کے آندا میرے نال سونا کیڑا آ گیا۔ جدوں اینی کر کے ویکھیا نہیں ٹھلے ادھر پیار نہ آکھیو سبحان اللہ۔ این کر کے جدو ویکھیا نا بس ویندا ہی رہ گیا۔ اچھی بولو تو میاں صاحب تک شیر پڑھ دینا میں، ٹیل مار کے آکھنا ذرا سبحان اللہ۔ امام الانبیاء نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تک ہے اج ویندا ہی رہ گیا، بس لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے نچیا آیا خبر نہ کوئی ایسا عشق میں دین چلا آیا ہن خبر نہ کوئی ایسا عشق میں دین چلا آیا یار نو تکیا مینا دلال نو تکیا دیوانہ تے مستانہ ہوگی ہے۔ ہن میرے نبی نے جس پاسے جانا انہیں پیچھے پیچھے رہنا ہے، پیچھے پیچھے رہنا ہے، سرکار دے پیچھے پیچھے جانا۔ جس گھر میرے نبی نے جانا کسے صحابی دے گھر دعوت ہو جانی، انہیں دروازے جا کے کھڑائی ہو جانے، دل میں خیال بر کھڑا رہے کھڑا رہے کھڑا رہے، کدی تے یار ویکھے گا، کدی تے یار نظر کرم فرمائے گا، کدی تے یار کرم نوازی فرمائے گا، انہیں دروازے پہ کھڑیاں رہنا۔ میرے آقا نے دعوت کھا کے چلے جانا، سرکار دے وال تکنا ہی نہ، انہیں ہر دروازے پہ جانا، جس جگہ میرے نبی جانے انہیں پیچھے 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 پیچھے۔ کسی نے پوچھا جنیا چنگا بھلا جوان آدمی تینوں بنیا کی مسلمانہ دے نبی دے پیچھے پیچھے رہنے خیر تے ہے؟ انہیں آخیا میں کی دساں عشق لگا کھیڈاں کھیڈ دی نوں، شوق لینا جے عشق لگا کھیڈاں کھیڈ دی نوں، میں تاں بھل گئی ہاں۔ سرما پایا سی یار دے ویکھنے لئی، اکھاں ڈل گئیاں، میٹھی کیتی سی در پھلیل والی، او میٹھی کیتی سی در پھلیل والی، زلفاں کھل گئیاں۔ علی حیدرہ علی حیدرہ علی حیدرہ علی حیدرہ کدرے یار ملے، او میں تا رول گئی گا۔ عشق لگا ذوق لینا سجاد بار کٹ کے آکھو سبحان اللہ۔ نہیں ہو جو گے واقف انشاءاللہ 15 منٹ لگ گئے نا، اور تے واقف ہو جو گے، پیار نہ کو سبحان اللہ۔ ہائے ہائے عشق لگا، بولو بولو عشق لگا، کیونکہ جگ ہے نشانہ عشق دا، گھر گھر فسانہ عشق دا، منزل ہے گہری عشق دی، وکھری کچہری عشق دی، جنگل چ ڈیرے عشق دے، عرشاں تے پھیرے عشق دے، مندا رضا مطلوب دی، سندا اے گل محبوب دی، او کردا کسے دا پکھ نہیں، کلی نہ چھڑدا ککھ نہیں، رکھدا عقل نال رہ رہے، کتیاں دے چمدا پے رہے، چمڑا لہایا عشق نے بلا نچایا، عشق نے بلا نچایا، عشق نے حاصل دباؤندا، عشق ہے اپنی مناؤندا، عشق ہے عشق لگا کھیڈا کھیڈ دی نوں۔ اللہ ماشاء عشق لگا کھیڈاں، بولو بولو عشق لگا کھیڈاں، اے پیچھے پیچھے سرکار دے پیچھے پیچھے دیوانہ بار تو یا پھر دے، سرکار جس پاسے جانا انہیں پیچھے پیچھے، رات سوندا نہیں دنے سوندا نہیں،
ना रात सौंदा ना दिने सौंदा राती जागदा करवटां बदल बदल के रातां जागदा रातां जागदा रातां जागदा हजरत मोहतरम दिन चढ़ना ते सरकार दी बारगाह च आ जाना रोज दीद करदा राती भी जागदा रोज सरकार दी ज़ियारत भी करदा एक दिन गुजरिया दो दिन गुजरे तीन दिन गुजरे वक्त गुजरदा गया एक दिन मां ने वेखिया पुत्र मेरा सारी रात जागदा दिने ना जाने किथे जांदा कदी उठ के बह जांदा कदी सौ जांदा कदी करवट बदलदा कदी सज्जे करवट कदी खब्बे करवट मां ने पूछा वे पुत्रा बनिया की ने मैं वेनी तू रात सौंदा नहीं वे तू रात सौंदा नहीं वे तेनू नींदर नहीं आउंदी अम्मा की दसा मैं अम्मा की दसा मैं जिन्नू लगी होवे ओही जानदे नी मां लगियां वालियां नु मां लगियां वाले ही जानदे ने मां तेनू की पता होवे मैनू बनया की नींदर नहीं आउंदी नी अम्मा मैनू चैन नहीं आउंदा फरमाया पुत्रा होया की आ अगर कोई बीमारी है दस मैं डॉक्टर लेके आवां अगर कोई बीमारी है दस मैं तबीब लेके आवां अगर कोई बीमारी है दस मैं हकीम लेके आवां अर्ज कीती अम्मा तबीबा हकीमा दे वस दी गल ना हकीमा तबीबा दे वस दी गल ना मेरी मर्ज़ दा और कोई भी हल ना और कोई हल ना दिखा दे ओ सोना सूरत जे प्यारी आ मेरे ढोला पहुंचती हमें थोड़ा ऊंची आंखों सुभान अल्लाह नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया या गौसिया ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत मन सब्बा नबिय्यन फक्तुल मन सब्बा नबिय्यन उन्हें क्या पुत्रा दास को डॉक्टर को तबीब चाहिए नहीं अम्मा अल्लाह दा हबीब चाहिए जिन्हों अल्लाह दा हबीब चाहिए सज्जा बाहर कट के आखे सुभान अल्लाह सानू किसी लोड़ ही नहीं डॉक्टर साहब सानू कि लोड़ है सरकार दे होंदे सानू कोई जरूरत ही नहीं बस कमली वाला मेहरबानी फरमांदा रहे गल बन जाती है इन्हें कहा मैं किसी डॉक्टर तबीब की लोड़ नहीं बस मैंने अल्लाह के हबीब दी वो कौन है उन्हें कहा मुसलमानों का नबी मां गश खा के जमीन पर डिग पई मां होश करा तेन बढ़िया की उन्हें कहा पुत्रा तू गल है सुना चाचे सुन लिया तेरी तौन ला देगा तेरा तेन पता प्यो मर गया मैं बीमा तेन पालिया चाचे तेरे पालिया जी उन्हें पता लग गया ना उन्हें तेरी तौन ला देनी तू कली कली मेरी तू कला कला मेरा सहारा है जीबा ना हो जी चाचे दे हथों उन्हें कहा मैं छड़ परा जो जान ही मदीने वाले नाल आ छड़ी है फिर कोई परेशानी मेरी गल नहीं समझ लगी जी हजरात दिन चढ़िया अपनी रूटीन के मुताबिक गया अगे मेरे आका अलैहि सलाम राती पैगाम आ चुका सी रब की तरफों फरमाया महबूबा मक्का छोड़ के मदीना पाक चले जाओ हिजरत करके चले जाओ हुजूर हिजरत करके रात के मदीने चले गए दिन चढ़िया तो आया तो देखा सरकार नजर ना आए लोग आख्या हुए इधर आया उन्हें आख्या मैं जरा मुसलमानों के नबी नूं वेखना है यार बड़ा ही सोहना मैं वेखना है उन्हें कहा बस हुण वो काम मुक गया सरकार तो इत्थे है ही नहीं कित्थे गए ने उन्हें कहा जी आका तो मदीना पाक चले गए हुण ज़ियारतां नहीं होणियां ओहदियां चीखां निकल गईयां या अल्लाह उस मुहब्बत का एक कतरा सानू भी अता कर दे थोड़ा जिहा गोडियां तो हथ ला के आखे सुभान अल्लाह मेरे प्यारे इमामुल अंबिया नबी दे गुलामों मेरे आका अलैहि सलाम दे बारे जो पता चलिया कि सोना चला गया मक्का छोड़ के कमरी वाला मदीने चला गया हजरात ने सिर ते बाहर रखी के रोंदा फिरदा है अज मक्के दे बाजारां च रोंदा मेरा वजद आंदा नाले रोंदा होवेगा ते नाले आंदा होवेगा टुर गए यारी मोहब्बतां वाले ते ले गए नाल ओहा से दिल नहीं लगता ओ यार मोहम्मद कस जाइए के पास से शहर दियां गलियां में रोंदा फिरदा है माशाअल्लाह नोट एक बारी आउंदा फिर जांदा कोनी जनात खाना वाली 50 निकल सकदी नहीं साडे लई 100 वाले भी निकल सकदे
اسا قرآن پڑھنا ہے نبی دا فرمان پڑھنا ہے نعت خانے دو نعتاں موبائل چ تصویراں کھچ کے پڑھ دنیاں تے اساں جا کتاباں پھر لڑنیاں نے اگلے سال سرکاری صاحب کو نویں گل سنایو نویں کتاباں چ ملدی تے کتاب دا ایک سیٹ کاری صاحب نے 42 ہزار دا ہو گیا جی تھاڑی کیڑی پیپاں دی فیکٹری ہے اساں تواڈے کو لے کے لڑنیاں کتاباں تے جیڑا بندہ نعت خانوں داد دیندا انہوں چاہیے مولوی دی بھی مدد کرے ہونی چاہیے کہ نہیں نعت خان تھلے میں ڈالے لئی پھر بیریا ٹاؤن چ کوٹھیاں تے مولوی صاحب نوں جے ایک سائیکل نویں لے تے کہندے مسجد دا گلا توڑیا انج ہی ہوندا نا او چلو جدن تسی اپنے علماء دی قدر کر لی نا ایماندار دی گل ہے کوئی بندہ کسے میر مرزا جیلمی دے پیچھے لگیا تے کوئی سجے کھبے نہیں جاندا سارے اللہ تے خود ولیاں دے ہوے تے رہن گے انشاءاللہ تعالی پر اللہ سانو قدر کرن دی توفیق عطا فرمائے امام الانبیاء نبی دے غلام جو سرکار نظر نہ آئے سر تے باہر رکھی روندا پھردا مکے دے بازار وچ لوکاں نوں پوچھدا سونا کتھے ملے گا کتھے ملے گا کتھے ملے گا روندا پھر تن بنیا کی ہے انہاں کہ بس کی دساں میں لوی نوٹ 500 دا آیا جی ڈاکٹر صاحب قبول کر لاں برکت ہو گئی میں 50 منگے سر 500 اللہ دیتا ہے تھوڑا اچھی آکے سبحان اللہ یار مولویاں باری بڑی ہولی سبحان اللہ دے خدا دی قسم نہیں پھر ہولی آکی دی اور ویکو میں تو آڈے کو کدو مانگنا پیا نہ میں انہوں کو مانگنا میں دسنا پیا مالک اتے بیٹھا ہوئے اندر نان صافی ہوگی سجا تبار کر کے سبحان اللہ ٹلی سوال نہ گل ہے میری بننی پیار نہ خود رہا سبحان اللہ میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں گلیاں چ روندا پھردا لوکاں نوں پوچھدا مینا دلال انہاں کہ بس مدینے چلا گیا مسلماناں دا نبی مدینے چلا گیا مدینے چلا گیا مدینے چلا گیا مدینے چلا گیا ایڈیاں چیخاں نکل گئیاں نے اج روندا پھردا تے نالے آندا اونچیاں لمیاں لال کھجوراں تے پتر جنہاں دے نشان اوے جس دم نال پری دیا شادی اج یو دم نظر نہ آوے گلیاں سنجی اجاڑ دسی بنی سانو ویڑا کھاون آوے غلام فریدا اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے گلیاں چ روندا پھردا تے آمنہ دلال نو یاد کردا انہیں مصمم ارادہ کر لیا میں مکہ چھوڑ کے پیچھے جانا مدینہ پاک یا اللہ جنہا اچھی سبحان اللہ کہ انہوں ہی مدینہ پاک لے جا کار گیا تے راتی نیندر نہ پوے کدی اٹھ کے بیٹھ جائے کدی لیٹ جائے کدی روندا ہے کدی ہستا ہے ماں نے آکھا پترا ہن تینوں کی بڑے رونا ہسنا ہے اما میں کی دساں میں مدینے جانا ہے اما میں مدینے جانا ہے بھی اتھے کی لین جانی تیرا کون ہے اتھے ان کے سارے جگ دا پیر اتھے چلا گیا تے میں پیچھے کی میرا جا اما میں مدینے جانا ہے ماں نے منہ تے ہاتھ رکھ لوں چپ کر چاچا نہ سن لے ماں مشرکہ سی اٹھی تے دوڑی تے چاچے کو ٹر گئی جا کے دسی انہیں کہ منڈا ہاتھ ہو گیا نکل یہ مسلمانوں دے نبی دے پیچھے لگ گئی ماں جادو چل گئی تے یہ ہن مدینے جانا چاہندا روک میرے بڑھاپے دا سارا کلا کلا میرا پتر جے ادھر ٹر گیا تے میں کتھے جاواں انہیں کہا چپ کر کھبے ہاتھ مارے دین چڑھن دیکھ دین چڑھیا تو نے کہا پترا ادھر یہ تو قریب ہے ہاں چاچا کی آنا میں کی سننا پہ سنو تو مدینے جانا ہے چاچا سچ سنے میں مدینے جانا ہے جنہیں جنہیں جانا اچھی آکھو سبحان اللہ میں مدینے جانا ہے انہوں نے کہا تینوں سمجھ نہیں ہوندی وہ مدینے جانا ہے کلا کلا پتر ماں دا ماں نو چھڑ کے جانا کہا چاچا ماں سارا جگ قربان کر دیں گا مدینے والے دے پیچھے کلی ماں دی گل کرنا ہے انہوں نے کہا جانا ہی چاچا میں مدینے جانا ہے انہوں نے کہا پھر انج کر 1000 بکریاں تینوں مالک بنایا میں اور ساریاں بکریاں میرے حوالے کر تے چلا جا دل میرے خیال سی کہ بکریاں دا سن کے تے رہ جائے گا نہیں جائے گا انہیں چابیاں پڑیاں بکریاں دے واڑے دیاں چاچے دے پیراں سٹ کے چاچا چوک چابیاں میں مدینے جانا ہے میں مدینے وہ بڑی حیران ہو گئی تو تاں نہ کھبے ہاتھ دا کمال ہے تے مندا ہی کہ انہوں نے چپ کر من جاندا انہیں من جاندا ہے انہیں کیویں منے گا انہوں نے کہا تینوں میں سونا چاندی ہیرے جواہرات دیاں چابیاں دتیاں نے مالک بنایا وہ بھی میرے حوالے کر جانا ہی تے انہیں سوچیا من جائے گا انہیں چابیاں کوئی سٹ کے کہندا چاچا ہر شہر رکھ لے میں مدینے جانا ہے بولو میں مدینے تو جو کر میں مدینے جانا ہے وہ بڑی حیران مندا نہیں پیا انہوں نے کہا چلو بھی آخری حربہ ورت انہوں نے کہا کپڑے بھی تینوں میں لے کے دیتے ہیں اگر مدینے جانا کپڑے لا کے بھی چھڑ کے جا ننگیاں جانے انہوں نے کہا چاچا بس نہیں گل دیوار دے پیچھے جا کپڑے اتار کے اندر سٹ کے آندا اماں ایک 70 کجن واسطے کپڑا دے دے کپڑے چاچے نے دے میں مدینے جانا ہی میں مدینے
जाने मां ने 70 गजन वास्ते कपड़ा दे के गुट फड़ लिया अपने पुत्र का। उन्हें कहा पुत्रा तू कला कला मेरा सहारा है, देख तेरा बाप मर गया, मैं बेवा औरत तेनों पालिया, तू यतीमी दे शर्मे बर्दाश्त करता रही है। चाचे तेरी कफारत की थी है पुत्रा, मैंने कली नूं छड़ के जाना पे, खैर दिया क्यों जाने? उन्हें कहा अम्मा मैं आप नहीं जाना पिया, मदीने से बुलावाया आ रहा है, मदीने से बुलावाया आ रहा है, मदीने से बुलावा आ रहा है, मेरा दिल मुझसे पहले जा आ रहा है, मेरा दिल मुझसे पहले जा। इंज नहीं जड़ा मदीना पाक जाना चाहता अल्लाह ले जाए, वो सज्जा अखबार कट के पड़े, कैमरा मैन कैमरा फेर के देखे, कौन है जड़ा मदीने जाना नहीं चाहता, जड़ा जाना चाहता तो मैं हाथ ला के मैं भी तेरे नाल, अगर हाथ चुकिया मौत आ जाए तो मेरे ते पा दई। वो मदीने जान वाला हर चुक के पड़े, आखो मदीने से बुलावाया आ रहा है, मदीने से बुलावाया आ रहा है, मदीने से बुलावाया आ रहा है, मदीने से बुलावाया रहा है, मेरा दिल मुझसे पहले जा रहा है, मेरा दिल मुझसे पहले जा। और ये चक्की सैयदा की चल रही है, ये चक्की सैयदा तैयबा ताहिरा आबिदा, ये चक्की सैयदा की चल रही है, ज़माना जो भी लंगर खा आ रहा है, ज़माना जो भी लंगर खा, बोलो यार ज़माना जो भी लंगर खा रहा है, ये चक्की सैयदा की चल रही है, ज़माना जो भी लंगर खा आ रहा है, ज़माना चक्की सैयदा तैयबा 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 ताहिरा आबिदा साजिदा, ये चक्की सैयदा की चल रही है, ज़माना जो भी लंगर खा आ रहा है, ज़माना बोलो यार ज़माना जो भी लंगर खा, जेड़ा सैयदा का सदका खांदा है वो बड़े बाकी मेहमान ने आखो ये लंगर, ज़माना जो भी लंगर खा रहा है, मदीने से बुलावाया, यहाँ मर्जी नहीं चलती किसी की, यहाँ मर्जी नहीं चलती किसी की, मदीने वाला ही बुलवा रहा है, मदीने वाला ही बुलवा, बोलो यार मदीने, हाय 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 पढ़ो यार मदीने वाला ही बुलवा रहा है, मदीने से बुलावा, ये चक्की सैयदा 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 ज़हरा, ये चक्की सैयदा की चल रही है, ज़माना जो भी लंगर खा
جن پہ صدقہ حرام ہے، جن پہ صدقہ حرام ہے، وہ جن پہ صدقہ حرام ہے عارف، جن پہ صدقہ حرام ہے عارف، وہ بھی صدقہ زہرا کا کھا رہے ہیں۔ زمانہ جو بھی لنگر کھا رہا ہے، یہ چکی سیدہ کی چل رہی ہے، یہ چکی سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ، یہ چکی سیدہ کی چل رہی ہے۔ زمانہ جو بھی لنگر کھا، بولو یار زمانہ جو بھی لنگر کھا ہے، بولو یار زمانہ جو بھی لنگر کھا آ رہا ہے، زمانہ جو بھی لنگر کھا رہا ہے، وہ صدقہ بانٹتے ہیں، وہ صدقہ نوازوں کا بانٹتے ہیں۔ زمانہ جو بھی لنگر کھا رہا ہے، مدینے سے بلایا رہا ہے۔ میرا دل مجھ سے پہلے جا آندا، چاچا رکھ اپنے سونے چاندی دیاں چابیاں کول، میں مدینے جانے۔ ماں دیے پترا کون ہی اتھے؟ عرض کی تھی اماں سارے جگ دی جانے، عرشاں دا مہمان، نہیں اماں میں جانے وہ پترا کیوں جانا ہی؟ اماں جڑا انہوں ویکھ لیندا ہے اودا ہی ہو جاندے، کدی تمی تکیا ہی ہوندا، اج انج دیاں گلاں نہ کر دئی، تمی مکہ چھوڑ کے میرے نال مدینے چلی جاندی۔ ماں دیاں چیخاں نکل گئیاں، گش کھا کے زمین تے ڈگی، ماں نو ہوش کروایا تے ماں زارو قطار رون لگ پئی۔ ماں آخر ماں ہوندی پاویں کافر دی ماں، ماں رون لگ پئی۔ انہوں نے کہا پترا میں بیوہ زندگی گزاری ہے، تینوں پالے کلا کلا تو میرا پتر ہے، تو میں نے چھڑ کے کدے سارے چلے، کدے سارے چلے؟ ہاں ہاں اماں جے تینوں سارا چاہیے تو پھر میرے نال چل، انج دا سارا ملے گا ماں قیامت تک سونا نہ رہے۔ تو کدی ویکھ لے میرے محبوب نو تو تم ہی میرے نال ٹر پے۔ ماں سی نا ہے مشرکہ تے کافر ہے، پکی کافر۔ انہوں نے کہا پترا میں نہیں جا سکتی، میں اپنا مذہب نہیں چھڑ سکتی۔ انہوں نے کہا ماں پھر ایتھے ہی رہے۔ پتر لگا ٹرن تے ماں دیاں چیخاں نکل گئیاں، کلا کلا پتر اتوں ہی بیوے۔ آخر ماں سجنا لکھاں شاک بندے تے کوئی بیچی دنیا، پر نہیں شاک کوئی ماں دے شاک کی ورگا پتر لکھ زمانے دا ولی ہوئے، پر نہیں ماں دے پیراں دی اوے خاک ورگا پتر لکھ زمانے دا ولی ہوئے، پر نہیں ماں دے پیران دی۔ اس بچے نے کلمہ نہیں پڑھیا، ماں نو الوداع کیا تے دوڑا دیتی۔ اج ماں پیچھے پیچھے پتر اگے اگے، پتر جناب والا مدینہ پاک چلا گیا، ماں پیچھے رہ گئی۔ اے ننگی پیری پیراں میرے چھالے پہ گئے۔ اج میرے نبی دی خاطر اج سرکار دے صدقے ٹریا آوندا ہے۔ جدوں مدینہ پاک دیاں گلیاں سامنے آئیاں، چند بندے دیکھے، آندا لوکو اے مدینہ ہے۔ انہاں کہا مدینہ شہر اے یثرب ہن مدینہ بنیا ہے۔ انہاں کہا کیویں مدینہ بن گیا ہے؟ انہاں کہا ساڈے اس شہر اندر اس نگری اندر ایک مہمان آیا ہے۔ انہاں کہا اس مہمان نو ملنا ہے، اس مہمان دا نام کی ہے؟ انہاں کہا اس مہمان دی شان کچھ بیان کریے، نام تے اودا محمد ہے صلی اللہ علیہ وسلم۔
वसल्लम उन्हें आख्या मैनू कित्थे मिलणगे उन्हें आख्या आओ सामने अपने यारां दे विच बैठे नहीं अपने गुलामां दे विच बैठे नहीं इन्हें दौड़ लाई नंगी पैरी पैरां दे छाले ने दरवाजे दे सामने गया ये चोरी चोरी सरकार नूं तकदा पिया जदों वेखिया ते पता चलिया ओही नबी है जिहदे वास्ते मैं आया हजरात आया हर दरवाजे दे सामने खड़ा है मेरे नबी ने मक्के शहर अंदर दे वल तकिया नहीं गलियां में तकिया नहीं मक्के दे बाजारां में तकिया नहीं बार बार सामने आउंदा रहा किधरे सोना देख ले करम नवाजी फरमा दे किधरे सोना देख ले करम नवाजी फरमा दे कमली वाले मक्के शहर अंदर दे वल तकिया नहीं इधर जदों दरवाजे दे नाल लुक के नबी नूं तकदा पिए मेरे नबी निगाह रहमत उठाई जिस तरफ उठ गई दम में दम आ गया उस निगाह इनायत लाखों सलाम मेरे नबी निगाह रहमत उठाई ओदे चेहरे ते पै गई जदों मेरे नबी ने तकिए दौड़ के मेरे नबी ने कदमां ते आके डिग पिया सहाबा इकराम बैठे ने मेरे नबी फरमाया सहाबा ओ देख लो ओ मक्के वाला आशिक पीछे आ गया है आओ देखो मक्के वाला आशिक पीछे आ गया जे सहाबा इकराम ने जदों देखिया ते सरकार मुस्कुरा पे फरमाया आ गया जे मेरे नबी फरमाया ओ पीछे पीछे आ गया मक्का छोड़ के ओ पीछे आ गया मक्का छोड़ के पीछे आ गया मक्का छोड़ के ओ तेनों केड़ी शै ले आई सोनिया तुहाडी मोहब्बत लेके आई फरमाया घर बार छड़ आए सोनिया रिश्तेदार छड़ आया अपनी मां छड़ आया मैं कबीला छड़ आया कमली वाले अपना घर छड़ आया मैं मक्का शहर छड़ आया सोनिया तुहाडे पीछे आ गया फरमाया खैर न ले आए सोनिया मैं अगे सिर्फ आशिक सां मदीने दिया ताजदारा हुण मैं चाहना कलमा पढ़ा के मुसलमान कर दो मैं तुहाडा गुलाम होना चाहना मेरे नबी ने फरमाया देख ले कलमा मैं पढ़ा देना तेन अपने छड़ देने रिश्तेदार छड़ देने अपने पराया छड़ देने आडियां गवानियां छड़ देने वो कित्थे जाएगा अर्ज कीती मदीने दिया ताजदारा तुसी कलमा पढ़ा दियो लजपाला कलमा पढ़ाओ सोने जिन्हों आमिना दा लाल मिल जाए जिन्हों कमली वाला मिल जाए जिन्हों सहरा दा बाबा मिल जाए जिन्हों हलीमा दा चन मिल जाए जिन्हों अब्दुल्ला दा दुलारा मिल जाए जिन्हों अबू बकर दा पीर मिल जाए उमर दा पीर मिल जाए उस्मान गनी दा पीर मिल जाए अली दा पीर मिल जाए उन्होंने जग की लोड़ ही कोई नहीं कमली वाले सारा जग रुसदा रुस जाए पर मदीने वाला नहीं रुसना चाहिए सोनिया कलमा पढ़ाओ मेरे आका फरमाया फिर सोच ले फिर सोच ले आका फरमाया अर्ज की सोना मैं सोच लिया कलमा पढ़ाओ मैंने कलमा पढ़ाओ मेरी सरकार ने फरमाया फिर सोच ले सोना सोच ले दूरों चल के आया हाले भी सोचने की गल आका कलमा पढ़ाओ मेरी सरकार अच्छा और पढ़ कलमा है मोड़ जितने मुसलमान तुहाडे पिंड दी दुनिया तो चले उन्होंने वास्ते पढ़ लीए सज्जा तबारकर जिहड़ा यार साडा दुनिया तो गया ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ सज्जा तबार करके झूम के पढ़ना है मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया पढ़ फिर कलमा ला इलाहा अच्छा गल सुनो भाई गल सुनो वो मालक है जिदे को चाहे काम लै ले वो चवल बंदियां को भी लै लेंदा चंगियां को भी लै लेंदा ओदी मर्जी वो डाकुआं ते चोरां को भी लै लेंदा व्याड़ी च एक डाकू आया सी नूरा डाकू अलामा ज़ियाउल कादरी साहब खिताब करने वास्ते गए कादियां ने आख्या या जलसा होगा या असीं रवांगे तुसीं रवोगे उन्हें मोहर साढ़े सुनी इंद लकीर के फकीर ने आख्या मौलवी साहब आ तुसीं अपनी फीस भरो कराया भरो आ लंगर खाओ बकरा शकरा पकाया है तो खाओ तो घर नूं जाओ इत्थे डांगा निकलाउणियां ने ये तगड़े ने ना काले मूँह वालियां रखियां ने सीधियां गोलियां चलनियां ने कोई बंदा मर जाएगा फसार पर तुर जाओ इत्थों आपने फरमाया लंगर मैनूं घरों भी लभ जांदा है ते पैसे मेरे को बड़े ने अज जलसा जरूर होगा उन्हें आख्या मौलवी साहब की लड़ाई पवा के जाना जी उन्होंने कहा जलसा जरूर होगा मेरे नबी के दुश्मन ललकारन ते असीं चुप रहीए किवें हो सकदा किवें हो सकदा उन्होंने कहा मौलवी जी फसाद बन जाना नहीं मैंने एक गल तो दसो उन्होंने कहा जी की गल दसो कि तुहाडे पिंड च कोई बंदा ऐसा है जिहदे कोलों ज़माना डरदा होवे इलाका डरदा होवे हाय तुसीं भी लगदा डरे बैठे हो अल्लाह दे वली दी बारगाह च बैठे हो डरन दी लोड़ ही नहीं प्यार ना खुदरा सुभान अल्लाह
انہیں ایک بندہ ہے جن کو لاگے لاگے دے پنڈ نا 22-23 پنڈ ڈردے نے کیڑا بندہ جی انہیں کہا جی وہ نام ہے نورا ڈاکو کی نام ہوتا فرمایا چلو پھر ایک باری میں کو لے چلو انہوں نے کہا جی نورے ڈاکو دروازے کی نہ فرمایا کدی کتے اللہ کام لے لینا تو چوراں ڈاکواں کو بھی لے لینا لے کے چلو جا کے نہ مولوی صاحب لے کے تو نہ کنی کھڑکائی علامہ ضیاء اللہ قادری صاحب نے کنی کھڑکائی نورا باہر آیا میں کہا مولوی صاحب میرے دربارے تے کی لینا گئے میں کڑی تھوڑی مسیح تے گیا گل سمجھو یار انجی ہوندا کئی بندے بڑے مسیح تے نہیں جاندے یہ پتہ کیوں نہیں جاندے کدی سوچیا کہ کیوں نہیں جاندے اسی آنے بندہ نہیں ہوندا بھی خیر ہوئے پتہ نماز نہیں پڑھدا بے نماز بندہ جی چوڑ بندہ دلوں تے آنے منہ نہ کھی کیوں نہیں جاندا وہ بھی اپنی جگہ ٹھیک ہے کیوں نہیں جاندہ پتہ کیوں نہیں جاندہ وہ پتہ ہی سمجھدا کہندا یار میں بڑا گناہگار ہاں سیاہکار ہاں بدعمال ہاں بڑا ہی چوڑا زانیاں شرابیاں کیڑا منہ لے کے جاواں رب دی بارگاہ وچ پر انہوں کسے مسئلہ دسیا نہیں بھی منہ وہی لے کے جانا جیڑا رب نے بنایا دوجا نہیں کیڑا منہ لے کے جاواں رب دی بار کیڑا منہ لے کے جاواں رب نے پتہ کی فرمایا انہوں نے کہا بندیا ہے تو میرا ہی بندہ ہے بشری تقاضے نے گناہ ہو جاندے نے ایک باری میرے گھر وچ آ جا تیرا پہلا قدم میرے گھر وچ ہونا تیرے پچھلے گناہ سارے معاف پر آتے صحیح نا اسی صرف رہ گیا قدم بڑھاؤ نواز شریف ہم تمہارے ساتھ ہیں قدم بڑھاؤ فلانے ہم تمہارے ساتھ ہیں انہیں جو قدم ادھر بڑھاؤنے کدی مسیح تل نہیں بڑھاؤنا ادھر بھی نعرے ماریا کرو اللہ دے گھر وال نہیں مارو نا ادھر نہ آؤ نا یہ اینج کر کے قدم رکھیا تے اللہ پچھلے گناہ کیوں معاف کیتے سن اللہ فرماندا تو عام بندہ نہیں جدوں دا مسلمان نے اپنے آپ نوں عام بندہ سمجھ لیا اودوں لتر تے مار کھاندا پیا انگریزاں کولوں اللہ فرماندا تو خاص بندہ ہے یا اللہ کیویں فرمایا 480 ملک نے دنیا تے کنے ملک نے اج جنے بندے بیٹھے ہو جیڑی ذات ہے جیڑی برادری ہے میں گل کو نہیں کردا مسلمان ہے سجا تبار کٹ کے سبحان اللہ کو جڑا مسلمان بیٹھا اللہ نے پوچھا تہاڈی ذات کی ہے برادری کی اللہ فرماندا تسی مسلمان ہو 480 ملکاں وچوں 480 ملک دنیا تے تو اپنے آپ نو عام نہ سمجھ 480 ملکاں وچوں میں تینوں چن کے محمد دا غلام بنایا تو عام بننا ہے کلیاں بہ کے سوچنے والی گل ہے ڈاکٹر صاحب اسا پوری زندگی شادی نہیں ہوئی شادی نہیں ہے تے ماں پے دے بارے سوچیا جدوں شادی ہو گئی تے بیوی دے بارے سوچنا شروع کیتا بچے ہو گئے بچیاں دے بارے اگوں بچیاں نے شادیاں ہو گئی تے رشتہ داراں دے بارے ساری زندگی سوچ دیا بندہ وقت تو پہلے چٹے والا جمے تے کدی کلیاں بہ کے اپنے بارے بھی سوچیا اینا ٹائم ہے تے سوچن دا ہے جے ہے تے سوچ لیں کلیاں بہ کے سوچی کدی اپنے بارے کہ بیوی دے بارے سوچیا بچیاں دے بارے سوچیا رشتہ داراں دے بارے سوچے اپنے تے پرائیں دے بارے آنڈیاں تے گوانڈیاں دے بارے سوچدا رہے ہیں اپنے بارے بھی سوچی تینوں یاد آ جائے گا کہ اللہ نے مینوں کیڑے کام لئی بھیجیا صرف ساڈے کول اپنے سوچن واسطے تے جدوں سوچن لگ پے گا انشاءاللہ نمازی بن جائے گا کدی سوچیا کر سوچن تے 480 ملکاں جو اللہ چن کے سانوں مسلمان بنایا اللہ چاہندا ہندو بنا چھڑدا کافر بنا چھڑدا یہودی بنا چھڑدا سکھ بنا دیندا اودی مہربانی نہیں محمد دے غلام بنایا تے اللہ فرماندا تو عام بندہ تو عام بندہ نہیں گناہ فطرت تے تقاضے نے ہو جاندے نہیں لیکن میرا در نہ بھولی محبوباں دے ہو کے رہیے کدی غیراں کول نہ بئیے سنتے رہیے بار سجن دی کدی اپنی بات نہ کہیے جے نچیاں گل بندی ہوئے پیری گھنگرو بھی پا لئیے پر یار دا در نہ چھڑیے نیادی او سدا آوندے جاندے رہیے در نہ چھڈ اللہ فرماتا ہے ایک باری میرے گھر آ جا تیرے سارے گناہ معاف کر دیں دوسرا بندہ نماز چلو گل تبلیغ وال ٹروپی تھوڑی کاری دی دوسرا بندہ نماز نہیں پڑھدا جڑا آندا پتہ نہیں قبول ہونی کہ نہیں ہونی پڑھنا تو بڑیاں ڈاکٹر صاحب پتہ نہیں قبول ہونی کہ نہیں ہونی غوث اعظم رضی اللہ تعالیٰ آپ تشریف فرما سکتے ایک بندہ انجی سوال کیتا سرکار نمازاں بڑیاں پڑھنا پتہ نہیں قبول ہونی کہ نہیں ہونی آپ نے فرمایا فجر پڑھی جی پڑھی زور پڑھی جی پڑھی اثر دا ٹائم ہویا کھلوتا ہے پڑھنی ہے سرکار وضو کر کے بیٹھا پڑھنی ہے فرمایا چلیا جدی فجر قبول نہ ہوئے اللہ نو زور دی توفیق ہی نہیں دیندا گل سمجھنی آپ نے ایک نقطہ دیتا سمجھان واسطے جدی فجر قبول نہ ہوئے اللہ نو زور دی توفیق نہیں دیندا جدی زور قبول نہ ہوئے اللہ عصر دی توفیق نہیں دیندا جدی عصر قبول نہ ہوئے اللہ مغرب دی توفیق نہیں دیندا جدی مغرب قبول نہ ہوئے اللہ عشاء دی توفیق نہیں دیندا تے جدی پنجے قبول نہ ہون اللہ نے کڑی تہجد دی توفیق نہیں دتی جڑا پانچ نمازاں پڑھ کے بڑا فخر کردا مسیتوں مولوی نہ دا چل مولوی نکل
ایک اذان پڑھ لے بندہ تے وہ نہیں نے جوگا وہ ٹک نہیں دیندا جڑا 5 نمازاں کٹھیاں پڑھ لے کٹھیاں 5 وہ مولوی رہن دے گا 5 نمازاں تو ایمان نہ کر اودوں اپنے آپ نو سمجھی میں نمازیاں جدوں نال تہجد بھی پڑھے گا ایک دوجے تنقید کرن تو پہلے اپنے بارے سوچ کر تہجد پڑھی آ کڑی تہجد ویلے اٹھ کے تے ویکھ اللہ تینوں سلامت رکھے گل سمجھ آ گئی جڑا بندہ آندا میری پتہ نماز قبول ہونی کہ نہیں نمازاں دا موازنہ کر لیا کرے دیکھے کرے فجر پڑھیے زہر پڑھیے سب پنجے پڑھ کے تہجد واسطے اٹھ پیا نا سمجھو اللہ نے پنجے قبول کر لیا لو جی یہ سبق یاد رکھو گے نہیں یاد رکھو گے اللہ تعالیٰ سلامت رکھے میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں میرے آقا علیہ السلام نے پڑھایا کلمہ کنوں نورا ڈاکو توجہ کرے وہ نورے ڈاکو نے کنڈی کھڑکائی جو جا کے تہاڈی محبت ویکھ کے نا میں ٹریا جاننا بھی چل ٹریا جے گل بنائی دی کچھ یہ کنڈی کھڑکائی نورا آندا جی حضور مولوی صاحب میں کہڑی تہاڈی مسیت ہے تسی میرے ول آئے انہوں نے کہا یار تیرے نال کام پی گیا کم از کم تو آمنہ دلال دا غلام تے ہے نا پاویں ڈاکو کام کی ہے مولوی جی انہیں کام میں وے یار نبی دی حرمت دا مسئلہ آ گیا کلمہ کدا پڑھنا ہے کہ محمد مصطفیٰ فرمایا اس سے نبی دی عزت دا مسئلہ انہوں نے کیوں ہے انہوں نے کہا قادیانی آندے نہیں اسی جلسہ نہیں کرن دینا تیرے نبی دے دشمناں دا جلسہ نہیں کرن دینا کہندا مولوی جی ہیں انہیں تو پتہ نہیں اس گل دا نہ کدی محفلاں تے گیا تے نہ پتہ ہے جڑے جاندے انہوں نے دسیا ہی نہیں کسے چبل نے مینوں دس دے صحیح انہوں نے کہا پھر ہن نورے ڈاکو نورا جی ہن دسو کی کرنا چاہیے ہونی چاہیے کہ نہیں مجلس ہونی محفل ہونی چاہیے کہ نہیں انہوں نے کہا مولوی صاحب میرے جیوندیاں میرے نبی دا ذکر نہیں رک سکدا یہ ہوے گا ختم نبوت دا جلسہ بھی ہوے گا تاجدار ختم نبوت دے نعرے ہی بجن گے زندہ آج تقریر نہیں آج صرف میں تھوڑا جا تو سنا چلنا تقریر کدی پھر کریں گے سمجھنی جے نورا ڈاکو اگے اگے پیچھے پیچھے مولوی صاحب سیدھا مسیتے ٹر گیا لوکاں کہا کدی نورا ڈاکو مسیتے آیا نہیں سی اج تے پیدل ہی دوڑا جاندا خیر تے کنڈی کھولی اندر گیا سپیکر دا آپ ہی بٹن سٹیا سٹ کے سپیکر کھول لیا آندا حضرات بولو یار حضرات جن نے اپنے بچے یتیم کروانے میں وہ جلسہ روک کے دکھائے ایک جلسہ بھی ہوئے گا نبی دا ذکر بھی ہوئے گا تاجدار ختم نبوت دے نعرے بھی لگن گے نبی دی عظمت دا ذکر بھی ہوئے گا تے مولوی بھی بولے گا کوئی ڈاک کے دکھائے میرے ہوندیاں قادیانیاں جنہ سیر چکے سن رام نہیں بہ گئے جلسہ ہو گیا خطاب ہو گیا بڑی شارٹ کر کے بات لگا کر مولوی صاحب خطاب کر کے چلے گئے آپ فرماتے ہیں 3 مہینے گزرے میں نے پھر ٹائم لوکاں لیا لے گئے میں اتنے جا خطاب شروع کر لگا جی بیٹھا صوفے تے بیٹھے میں کرسی تے بیٹھے ٹوٹیاں جہاں کرسیاں ہوندیاں پرانیاں لکڑی دیاں میں علامہ ضیاء الحق قادری صاحب نے سامنے بیٹھ کے سماعت کی اللہ جنت نصیب کرے بڑے اچھے مناظر سن ساڈے اہل سنت و جماعت دے اللہ تعالی دی قبر تے کروڑاں رحمت نازل فرمائے انہاں اگے بندہ ایک بیٹھا لال داڑھی ہاتھے تسبیح سر تے امامہ او علامہ صاحب ول ویکھی جائے او علامہ صاحب ویکھی جائے تے علامہ صاحب اودل ویکھی جان او علامہ صاحب نوں ویکھے تے علامہ صاحب اودل ویکھی جان یہ مینوں کہ ویندا ہے تھوڑی دیر بعد اٹھیا تے کان چا کہندا مولوی جی مینوں پہچانیا نہیں سمجھ آئی مولوی نے پہچانیا انہوں نے کہا کاکا میں نہیں بابا جی میں نہیں پہچانیا انہوں نے کہا میں وہی نورا ڈاکو ہاں وہی نورا ڈاکو ہاں مولوی صاحب کہتے ہیں وہ نورا ارے ڈاکو کہنے لگے تے منہ تے ہاتھ رکھ لیا انہوں نے کہا مولوی جی ہم نورا ڈاکو نہیں کہنا انہوں نے کہا ہن کتنے کہنا ہے ہن مینوں نور محمد کہنا ہے ہن کی کہنا نور محمد کہنا ہے مولانا صاحب نے فرمایا تیرا نام کنے رکھیا ہے داڑھی بھی آ گئی امامہ بھی آ گیا تیرا حلیہ بدل گیا نام بدل گیا نور ڈاکو تو نور محمد کنے رکھے ہی انہوں نے کہا سرکار میں کی دسا قسمت دا ستارہ چمکیا تساں خطاب کیتا جلسہ مک گیا گھر چلے گئے جدوں میں گھر گیا ہاں ادھر میری اکھ لگی ادھی رات اگے تے ادھی پیچھے وے خواب وچ آمنہ دا لال تشریف لے کے آ گیا ہے خواب وچ آمنہ دا لال تشریف لے کے آ گیا جدوں سونا آیا کملی والا آیا ہے لجپال آئے مدینے دا تاجدار آئے میں سجے ویکھیا نور کھبے ویکھیا نور اگے ویکھیا نور اوتے ویکھیا نور ہر پاسے نور وچ میرا نبی نور دے جھرمٹ وچ کھڑا ہے میرے نبی نے فرمایا نور آئے اٹھ اوئے اٹھو نور
والے اٹھو نور آئے اٹھ میرے نبی فرمایا نور آئے اٹھ نور آئے اٹھ ہن گل سنا نور آندا نور آئے اٹھ میرے نبی فرمایا اٹھ آندا میں اٹھ کے بیٹھ گیا میرے نبی نے فرمایا میرا نبی سامنے میں ویکھیا سرکار دی حسن و جمال ویکھیا جمال ویکھیا حسن و جمال ویکھیا نبی دا تے میں حیران ہو گیا کون ہے دا سونا جڑا میرے سامنے آ کے کھڑا ہو گیا میں پوچھیا جان والے آؤ میری اکھ نے تیرے ورگا سونا اج تک نہیں ویکھیا ہے کون ہے آواز آئی نور آپ پہچان جس نبی دی حرمت واسطے سپیکراں اعلان کردا پھرنے او آمینہ دا لال تیرے ویڑے آ گیا ہے او آمینہ دا لال تیرے ویڑے آ گئے نورا بندہ مولوی جی میرے نبی نے فرمایا نور آؤ ذرا اٹھتا صحیح تینوں عزت دی پگ بن دیاں میرے آقا علیہ السلام نے نالے عزت دی پگ بنی نالے میرے چہرے تے انج ہاتھ پھیر کے تھپکی دے کے فرمایا اور لوکی تینوں نورا ڈاکو ہی آندے نے اج تو بعد تینوں نورا ڈاکو نہیں ساری دنیا نور محمد آکھے گی مولوی جی سونا خواب چاہ کے داڑھی بھی دکھا گیا تو امامہ بھی شیر تے نورے ڈاکو صرف اینا ہی کام کہ سرکار دی حرمت واسطے میدان چایا سرکار داڑھی بھی رکھا گئے تو امامہ بھی رکھا گئے امامہ بھی رکھا گئے نات گن ساری عمر نات اپنا داڑھی کیوں نہیں ہوندی کیوں کملی والا خواب چ نہیں ہوندی خواب چ نہیں ہوتا جدن سونا خواب چ آ گیا تو مہربانیاں نہیں ہو جانیاں پر خواب چ آنے بندہ کام کرے تو پھر سونا آوے تے کرم نوازیاں پھر حضرات توجہ کرے جے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم خواب چ آ کے فرمایا اعتبار تیرے نور محمد آکھن گے یعنی میرا نبی کسی دا احسان نہیں رکھدا میرا نبی کسی دا سرکار خواب چ آ کے نواز کے گئے نے اللہ میں دسنا تے اللہ چاہے تے ڈاکوں کو کام لے لیندا اس واسطے کسی نو حقیر مت سمجھو نہ صرف یہ سمجھنا ہے نالی چ ڈگا ہوے چرس پیتی ہوئے پانگ پیتی ہوئے پوڈر پیتا ہوئے شیشہ پی کے بھی ڈگ پہ اجن نشان دے وہ بھی ڈگ پہ اتھے ڈگا پیا ہوئے بس آخری ویلے کلمہ پڑھ جائے اس قادیانی کتے نالوں چنگا ہے جنہیں میرے نبی دی حرمت حملہ کیتا ہے یہ یاد رکھیا او دے نالوں چنگا ہے جڑا ختم نبوت ڈاکے مار گیا یہ گزارش ہے میری حقیر نہ کسی سمجھے بس یہ دیکھنا ہے کلمہ پڑھیا کئی تے دیکھو نا 25 سال 24 سال لالچ ویکھ کے کڑیاں دے رشتے ویکھ کے پیسے ویکھ کے بندے دین بدل لیندے نے انہاں نالوں چرسی نہیں چنگا پاویں مردا مر گیا نبی دا کلمہ نہیں چھڈیا نبی دا کلمہ نہیں چھڈیا اے ذہن اپنا رکھو سارے چنگے نے چنگے وہی نے جڑے حضور علیہ السلام دا کلمہ جنہ پڑھیا تے نبی دی عزت حرمت نو سمجھدے نے عزت نو سمجھدے لو بات مقامہ میں میرے آقا علیہ السلام نے پڑھا دیتا کلمہ اگے سی گل ہور کلمہ نہیں سی پڑھیا انہوں نے پڑھ لیا کلمہ سامنے بے کلمہ پڑھیا نالے سرکار دید کردہ نالے عید پیا کردہ اگر اجازت دیو پیار فن سلطان حضرت سلطان باہوری زبان ترجمہ کر دیں آش کا معاف سے پیار نہ کیوں در سبحان اللہ انہیں میری سرکار دا کلمہ پڑھیا میرے آقا نے کلمہ پڑھایا ان تک دا پیا میرے نبی نو میرا بجد آندے نالے تک دا ہوئے گا نالے آندہ ہوئے گا اے تن میرا چشی ماغوے تین مرشد ویخنا رجا نونوں دے مڈی لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کچا ہو اتنا دکھیا میں نو صبر نہ آوے کہ میں ہور کی دے ول بچا ہو مرشد دا دیدار یا با ہو مرشد دا دیدار یا با ہو مرشد دا دیدار یا حضرت باخی او سانو لکھ کروڑا ہزار میری
سرکار نے کلمہ پڑھیا سرکار دے قدماں چ بیٹھے ہن صحابہ کرام میرے نبی دی عاشق دی گیر پہ کر دے اے آمنہ دے لال نو پیا تکدیاں میری سرکار نے فرمایا گھر بار چھڈ کے اپنا وطن چھڈ کے پیچھے آئے اے تے دس مینوں ایتھے آ کے کلمہ تے پڑھ لے ہن کرے گا کی تے پیچھے کی کردا رہے عرض کیتی آقا میں اپنے چاچے دے ڈنگر چاردا رہیا فرمایا جو اوتھے ڈنگر چاردا رہے تیرا تجربہ وسیع ہے ایتھے بھی ڈنگر چاریا کر حضرات محترم نوکری مل گئی میری سرکار کو نالے کلمہ پڑھ لیا سرکار دا غلام ہو گیا اے کام کردا رہیا محنت کردا رہیا مزدوری کردا رہیا سجنا ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمایا جے اوے میرے نبی دی محبت دے اندر اپنا گھر چھڈ کے آ گیا میرے نبی دے پیار دے اندر اپنا وطن چھڈ کے آ گیا میرے نبی دے پیار دے اندر اپنے رشتہ دار چھڈ کے آ گیا میرے نبی دی محبت دے اندر اوے ہر شے چھڈ کے نبی دے قدماں چا کے بکریاں چار دے ڈنگر پیا چار دے بکر قدرت آ گیا ایک دن میرے پیارے امام الانبیاء نبی نے فرمایا ابو بکر جی آقا حکم ہی ہوے او میرے عمر کی عرض کی آقا حکم ہی ہوے فرمایا میرے عثمان جی آقا حکم ہی ہوے اے میرے ویر علی عرض کی آقا حکم ہی ہوے فرمایا جہاد تے جانے سارے صحابہ نو جمع کر لو انہیں جدوں سنیا کہ نبی فرمایا جہاد تے جانے اے ہولے ہولے دھیرے دھیرے میری سرکار دے قدماں دے قریب آیا آ کے لکیتی کملی والے آ بدوہا دے چہرے والے آ واللیل دیاں زلفاں والے آ علم نشرہ دے سینے والے آ حامیم دیاں کڈلاں والے آ یاسین دیاں شہریاں والے آ اے مدینے دے تاجدارا لج پالا دسو تے صحیح اے صحابہ نو جہاد تے لے کے چلے ہو مینوں بھی نال لے کے جاؤ تے نالے جہاد کیتیاں ملدا کی ہے میری سرکار نے فرمایا جہاد تے جدوں مسلمان جاندے نے اگر دنیا تو چلے گئے تے شہادت ملدی ہے شہادت ملدی ہے درجہ ملدا ہے جے بچ کے آ جان تے غازی نہیں عرض کیتی آقا میں کلمہ آمنہ دے لال نہ پڑھے میں بھی نال جانا چاہنا تاکہ مینوں بھی شہادت مل جائے میری سرکار نے فرمایا تیرے اوتھے جان دی لوڑ نہیں اوے گھر رہ تینوں گھر بیٹھی ہی شہادت دا درجہ مل جائے گا تینوں گھر بیٹھے ہیں شہادت دا درجہ مل جائے گا رسول اللہ کیویں فرمایا بخار چڑھے نا بخار چ بندہ فوت ہو جائے تاں بھی شہید ہے بیماری نہ مر جائے نا تو بھی شہید ہے سرکار زمان چوں نکل گیا سی جہاد تے گئے واپس آئے اینوں بخار چڑھ گیا حضور دی زبان چوں نکل بخار چڑھیا اے دی روح پرواز کر گئی ان للہ و انا الیہ راجعون حضور نے فرمایا صحابہ دے غسل و کفن دا بندوبست کرو غسل دتا کہ کفن پا لیا گیا جنازہ جے چکیا نا ہائے ہائے تھوڑا اونچی آکھو سبحان اللہ جی جی اے شہادت سغرا ہے اے جڑی بخار ہے شہادت سغرا ہے تے شہادت ہی ہے نا پاویں سغرا ہے تے شہادت ہی ہے نا چلو درجے ود کی تے گھٹ گئی درجے رب جی سرکار پھر سرکار نے شہادت کہہ دیتی ہے نا او میں نے سارا تو وڈی ہے حضور زبان چ نکل شہادت حضور میں شہید کاری ہوواں گا ہن شہادت ہو گئی کفن دا بندوبست غسل دتا جو جنازہ چکیا ہن سن لے این کر کے جنازہ جدوں چکیا نا تے صحابہ نال نے ایک صحابی ویندا پیا حضور نے سباں دے پار چل دے ایڑیاں چک کے حضور ٹر دے عرض کیتی یا رسول اللہ سارے صحابہ پورا پیر لاؤندے نے تسی ایڑیاں چک کے فرمایا اسی کلے تے جنازہ نہیں پڑھن واسطے جا رہے نہ تسی کلے جا رہے ہو صحابہ سن لو آسماناں دے انہیں ملائکہ آ گئے نے میرے عاشق دے جنازے کہ مینوں تے پیر رکھن دی تھاں نہیں لبدی پئی تھوڑا اونچی آکھو یا سبحان اللہ اور اونچی آکھو سبحان اللہ ہائے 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 امام الانبیاء نبی دا غلام حضور دی دیوانگی محبت چ گیا ہے تے دا مقام ہے فرشتے بھی او دا جنازہ پڑھن واسطے ہوندے